ذرہ عشق نبی از حق طلب اور سوز صدیق علی از حق طلب جے تو اڑے کو عشق رسول نہیں نا تے لبیک دے خلاف بک بکا بند کرو ساڑے خلاف جو کچھ کر دیو اے بند کرو اے ساڑے گاٹے نہ لگو جے عشق رسول کوئی نہیں تے رب کو منگو لیکن سوز صدیق علی از حق طلب ہاں عشق رسول دے نال سوز صدیق تے علی والا ہونا چاہیے